صحابہ نو بھوکن لگ پے ہو. پہلے تسی ساڑے خلاف بک بک کر دے ہو, ہن صحابہ دے خلاف بھوکن لگ پے ہو. دور دور کتے ہو. یہ میرا ہر اس بندے نو پیغام ہے جڑا صحابہ دے خلاف بک بک کردا. تانوں اپنے علماں تے ماڑے ایہو جیاں تحقیقاں سی تہاڈیاں مروڑ کے تے اسفل السافلین ہی چھٹ دیاں گے. تہاڈا علم کتنا ہے جنہاں تے رب راضی, رسول راضی. اللہ نے ازل وچ ویکھیا, رسول اللہ نے فرمایا اللہ نے ازل وچ ہر دل نو ویکھیا تے میرے صحابہ دے دل تو ود کے انہیں کوئی پاکیزہ دل نہیں پایا. او پلیتو اور سیاہ دل والے ہو, تسی صحابہ نو پہ گئے ہو اور دھر دھر کتے ہو اور مالکہ نو پہ گئے ہو. بس ان کے لیے یہی میرا جواب کافی ہے. اعلیٰ یہ کوئی کل صحابہ دے مشاجرات ہوئے, کل کوئی صحابہ دے آپس دے معاملات ہوئے, یہ صدیاں گزر گئیاں, ساڑھے بزرگ فیصلے کر گئے. اعلیٰ حضرت بریلوی لکھیا حق بدست حیدر کرار, لیکن امیر معاویہ بھی ہمارے سردار, اور ان پر تان و تشنیع کار فجار. اور کوئی نہ گل لبھی, ہن تقریراں نہیں چل دی ہو. تسی صحابہ دے خلاف بیٹھ کے بڑ بڑ کر دے ہو.